جہنم دبارن بڑا چھوڑے سے زید دے اندر نہ مارے جی میں قرآن آدھا ونجے جی میں نبی دا فرمان تو سونے نبی دی سنت ہے فرمایا کی میں عمل کرن تیدا تے میدا کم میں تے زندگی تے آخرت کو سونا بڑا ہونا میرے رب کریم دا کام ہے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جس ویلے گال کیتی اے جڑے داریاں زید دے اندر آئے آکر لگے امام صاحب سب گال سمجھ آ گئی ہے سب نبی دا کلمہ پڑھا جنت دا رستہ دکھا فرمایا جے اللہ کو نہ منے دیانا اللہ دے وجود دے کائل کارانا امام صاحب دے ہاتھ رے دے آدھے کھڑنا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کلمہ پڑھ دے گنا نبی کو منے دے گنا اللہ کو منے دے گنا آپ جنت خرید کر دے گنا آپ جنت خرید دے گنا اللہ اکبر کبیرہ توجہ فرما آج میں اللہ دی توحید دا سامنے آج میں اللہ دے وجود دے نشان دا سامنے لگو اللہ بھی موجود ہے اللہ دی طاقت بھی موجود ہے اللہ دی قدرت بھی موجود ہے اللہ اکبر کبیرہ امام شافعی رحمت اللہ علیہ کو کہنے پوچھا امام صاحب رساؤ رب دے وجود دی دلیل دے ہوا اللہ دے وجود دی دلیل دے ہوا امام شافعی رحمت اللہ علیہ فرمان لگے فرمایا جڑی جگہ دے امام صاحب بیٹھے آنا نال سامنے تود دا درد کھڑا جڑے بندے نے سوال کیتا آکھن لگے یار یہ درد تلے پاسے غور کرنا تیرا کم ہے میرے رب کو سمجھنا میرے رب دی توحید میرے رب دے وجود سمجھنا واسطے فرمایا یہ درد بھی کافی ہے ہیاں دے پاسے غور کر میرا رب بھی سمجھ آنے سے میرے رب دا وجود بھی سمجھ آنے سے فرمایا سامنے دودھ دا درخت کھڑے دیا امام شافعی رحمت اللہ علیہ کو بتا سوال کریں دے تو اللہ دے وجود رب دے پروردگار دے وجود کی دلیل دے رہا او تین بیٹھے ہوئے آکھن لگے سامنے جا درخت کھڑے فرمایا یہ درخت والے پاسے غور کر میرا رب بھی سمجھ آوے سے میرے رب دا وجود بھی سمجھ آوے سے اللہ اکبر کبیرہ امام صاحب فرمانے لگے فرمایا تو دا درخت اندے پتے یکساں دے برابر نہیں کو جے پتے نہ اگر این درخت کو فرمایا کیڑا کھاوے تا ریشم پیدا تھیوے اگر این درخت کو بکری جا کھاوے تے میگڑا پیدا تھیوے دینا اگر این درخت دے پتے گاں تے من کھاوے تا گوبر تے پھوسی پیدا تھیوے امام سے فرمان لگے ذرا غور کرا درخت ہی کوئے پتے ہی کوئے نہ لگے فرمایا ہی کو بکری کھاوے تے میگڑا تے دیوے گاں تے من کھاوے تے پھوسی تے گوبر تے دیوے اگر کیڑا کھاوے تے ریشم پیدا تھیوے اللہ اکبر کبیرہ امام صاحب اگر لگے اگر این درخت دے پتے کو فرمایا ماکھی کھاوے تے میٹھا میٹھا اللہ شہد پیدا فرمانے دے اگر این درخت دے پتے ہرن جا کھاوے تے امام صاحب فرمانے اللہ دے وجود وچ کستوری پیدا فرمانے دے ہن درخت ہی کوئے پتا ہی کوئے گاں تے من کھا دے سی گوبر تے فرمایا کہ میگڑا پہ دے دیئے ہین پتے کو ماکی کھاوے تا میٹھا میٹھا شہد پہ دے دیئے ہین پتے کو اگر ہر میٹھا کھاوے پتہ ہی کوئی جائے رب دے سامنے چاہتے رب فرمے دے کہ خوراک ہی کائی پتہ ہی کوہا میں الگ الگ انہیں مشینہ دے فٹر کر دیتے بھی فرمایا کہیں جو کیا نکلتا پہ کہیں جو کیا نکلتا پہ اللہ فرمے دے اگر ہین پتے کو گرنڈا
گرینڈر مشین سکتے اے ماکھی کھاوے اے شہد اے گھون کھامے تے شہد لے رہے فرمایا اگر ساری دنیا دے لوگ جمع تھی ونجن تے یہ پتے فرمایا اے نمکین دے کوڑے پتے یہ جات اے گرینڈر مشین تے سٹو کہ نات دے لوگ کو ماکھی نہیں بڑھا سکتے اللہ فرمائے دے اے کم دیئے ویندی میں اللہ ماکھی بڑھا چھوڑے نا اگر کو ہرنی تے کھاوے میں اللہ کستوری پیدا کر چھوڑے نا علماء کرام نے لکھے کتابیں دے اندر فرمایا جڑی کستوری ہے کستوری کیویں پیدا تھی ہے علماء کرام نے لکھے جڑی اعلیٰ قسم کی کستوری ہے جڑی اصل کستوری ہے فرمایا کہ حرم دے رہے حرم دے رہے دوڑ دے بھج دے ایک پسینہ ہم دے ان دی دنی دے وچ اے پسینہ تے مٹی جمع تھی رہندی ہے جیڑی مٹی حرم دی دنی دے اندر جمع ناف دے اندر جمع تھی ہے کہ اللہ ان نکل بندی ہے اللہ کو کستوری بڑا جڑے فرمائے ہی کو چاہتے پر کیمیکل وغیرہ لینن اللہ فرمائے درخت کھا دے سی میں اللہ دے پسینے تے وجود دے تو کستوری پیدا فرما